باندر جناب میرے اوہ نا ڈِگ پیا کھوہ چ۔ باندر ڈِگ پیا جی، واہوا اکٹھے ہو گئے جناب میرے تے صلاح کرن لگ پئے بئی ایہنوں کڈھنا ہن باندرے نوں کھوہے چوں۔ اچھا۔ تے کیہڑا بندہ وچ ٹاہلیے؟ اوہ بندہ اک ہے سی، اوہ کھوہاں چ ٹاہلدا سی، اوہناں نوں پتہ لگا اوہدا۔ اچھا۔ اوہ جناب نے بندے نوں اوہناں جا کے آکھیا بئی انج انج باندر کھوہے چ ڈِگ پیا تے اوہ کڈھنا تے آ توں کھوہے چ ٹاہل جانا۔ اچھا۔ اوہنے آکھیا، ٹاہل میں واقعی جانا، باندر وی میں کڈھ لیاواں، پر میں تہاڈے نال نہیں جا سکدا۔ اوہنے آکھیا، اوہ کیوں، اوہ کی وجہ؟ اوہنے آکھیا، جناب، جنا تک میرا بھرا تے ابا نہ آؤن، اونا تک میں نہیں جا سکدا، نہ میں باندر کڈھنا۔ اوہنے آکھیا کہ اوہ کی وجہ؟ اوہنے آکھیا، اوہ وجہ تسی چھڈ دیو۔ اچھا۔ میرا بھرا تے ابا آؤن، ٹھیک ہے۔ ہاں جی۔ اوہ آ کے رسے نوں پھڑن، رسے نوں اوہ آ کے ہتھ پاؤن تے فیر میں جناب نے کھوہے چ ٹاہلاں۔ تے بار نہیں سی نا اوہنوں۔ نہیں، اوہناں بڑا آکھیا، اوہناں آکھیا، اسی اینی ہدائی آں یار، اسی جان دینے آں۔ اوہنے آکھیا، اوہ کی گل ہے؟ جنا تک اوہناں دوواں نہیں نا آؤنا، اونا تک میں نہیں جانا۔ بھاویں اک ہی لے آؤ، بھاویں ابا لے آؤ، بھاویں بھرا لے آؤ، بھاویں دوویں لے آؤ۔ اچھا۔ اوہناں جناب نے وقت جیہا کر کے تے دوویں لے آندے بلا کے۔ ابا وی تے بھرا وی۔ اوہ ہدائی وی جناب میری پھڑیا سی رسا۔ اوہناں وی دوواں پھڑیا سی، اوہ ٹاہل گیا۔ باندر نا اوہنے لے آندا اوہ نا کڈھ کے۔ واہوا ہی ایہناں دا تھلے ہی سی تے باندر پلمب پلمب کے چڑھیا اتے، تے اوہ چڑھیا ہدائی دے مگر تے ہدائی نے نس گئے۔ رسا چھڈ کے۔ ہاں، چھڈ چھڈا کے۔ اوہ جناب میرے پیو تے بھرا تے نہیں ہن چھڈ سکدے، اوہناں نوں پتہ سی تھلے مڑا ہے۔ پیو نوں پتہ سی مڑا تے بھرا نوں پتہ سی بھرا ہے۔ ہاں۔ اوہ جناب میرے اوہ ویہلے اوتھے رسے نوں چمڑے نا، بس دوجی ہدائی نس نس گئے۔ کڈھ لیا اوہناں نوں باہر، باندر وی نس گیا۔ اوہ ہدائی فیر جے اوہ اکٹھی ہوئی، اوہنے آکھیا، اصل تے آہندا ہاں بئی ابے تے بھرا نوں بلاؤ، اوہ مردے مر جان، اوہناں رسا نہیں چھڈنا۔ ایہہ تے گل ہے۔ تسی تے 1 منٹ نہیں لگا تے جناب لبھے وی نہیں۔ نس جاندے نیں جی، نس جاندے نیں۔ ایہہ بھرا یا باپ ہی ہوندا جیہڑا نال کھلوندا۔ ایہہ گل ہے۔ اوہ بھیناں بھرا تے ماں پیو جیہڑا نا، ایہہ بڑی اک چیز ہے۔ تے باقی جناب میرے ہدائی وی اینی ہے، اوہ اوتھے نظر وی نہیں نا، باہر گئے کدھروں دی۔ ہاں؟ ایہہ گل ہوندی ہے جناب میری، اپنے اپنے ہی ہوندے نیں، باقی اپنے اوہ ہوندے نیں جیہڑے گھر دے جی آ، باہر آئے نیں اوہ رشتے دار۔ رشتے دار تے نہیں نا۔ کجھ ہی چھلنا ہووے تے مار کے ٹھڈے نیں جناب میرے، اپنا پرا لوڑ کے تسی کہو۔ اپنے والی تے گل ہی کوئی نہیں رشتے دار۔ اپنا کوئی وی آ جائے نا، جدوں ساڈے بوجھ چ کوئی شے نہیں، توں کہہ آ میرا ماما ہے، میرا چاچا ہے۔ اوہنے جا کے سلام لا، اوہنے آکھنا، "ایہہ کون ہے؟ کون ہے توں؟" انج ہی ہے۔ پچھاندے وی نہیں جی۔ تاں مینا صاحب، روٹی تے گئی آ۔ آہ روٹی ہن میرے کول کھا لئی ہے، مینوں بھکھ واہوا لگی آ۔ 3 منٹ جا کے وجن آئے جو توں بھائی جی۔ 2:30 ہوئے نیں ایہہ تے۔ 2:30 ہوئے نیں تے تہاڈیاں اندراں کرن جناب۔ سالن چیک کرو ہاں بھلا۔ سالن بالکل ٹھیک ہے۔ چیک کرو ہاں، اس دن والا نہ کیس نکلا۔ اس دن تے اونج ہی ذرا کوئی مسٹیک ہو گئی سی نا، کوئی نہ کوئی۔ اونج کیتی جان کے رن۔ آؤ استاد جی، نیڑے ہووو تسی۔ آؤ جی۔ کرسی اپنی تے آ جاؤ۔ تسی کیوں جھک گئے استاد جی، تہانوں کی ہویا؟ ہاں جی استاد جی۔ دال تے بڑی ودھیا۔ ارلی دال وی چیک کرو ہاں۔ یار، اوہ بھائی کر لیندا، ہن میرے تے اعتبار نہ میرا کرو۔ مولوی صاحب سناؤ۔